بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا اللہ اکبر اللہ۔ آئیے قرآن پاک دس مقام دے ترجمے تے غور کرنا ذرا۔ اگر چاہندے ہو کہ ساڈے ملک دے گلات ٹھیک ہو جان، ساڈے اندروں غربتاں ختم ہو جان، قحط شادیاں ختم ہو جان، اے سیلاب دان نال قحط شادیاں دان نال اگر ختم ہو جائے، آئیے دو طریقیاں تے غور کر لینا، اپنی زندگی دی اندر اپنا لینا۔ پہلا طریقہ اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا۔ اللہ پاک نے فرمایا میرا سونا پیغمبر، میرا لاڈلا پیغمبر، میرا محبوب پیغمبر، گل سنو نا، اگر چاہتے ہو کہ نصرت مل جان، اگر چاہتے ہو کہ کامیابیاں مل جان، اگر چاہتے ہو کہ مقدر بدل جان، اگر چاہتے ہو کہ اللہ پاک دی طرفوں کامیابیاں مل جان، فرمایا اگر چاہتے ہو لوگ جوک در جوک دین اسلام قبول کرن، لوگ تواڈے قریب آ جان، فرمایا پھر تسی انج کرنا ہے، فسبح بحمد ربک واستغفر، فرمایا اللہ دی تسبیح بھی بیان کرنی ہے، اللہ دی حمد و ثنا بھی بیان کرنی ہے، استغفار بھی کرنا ہے، اللہ پاک دے کولوں توبہ بھی کرنی ہے۔ اللہ پاک نے اپنے اس پیغمبر نو حکم دیتا ہے نا، جیڑا پیغمبر پوری کائنات دا عظیم پیغمبر ہے، معصوم عن الخطا پیغمبر ہے۔ اور یار میں تینجے کہنا چاہنا، پوری کائنات دی عزت میں اپنے نبی دے قدموں تو قربان کر دواں، پوری کائنات دا مقام میں اپنے نبی دے قدموں تو قربان کر دواں، پوری کائنات دا حسن میں اپنے نبی دی جتی تو قربان کر دواں۔ اللہ اکبر۔ اللہ پاک نے اس پیغمبر نو فرمایا فسبح بحمد ربک واستغفر، فرمایا سونیا اللہ دی تسبیح بھی بیان کرو، اللہ دی کبریائی بھی بیان کرو، اللہ دی حمد و ثنا بھی بیان کرو، اور استغفار بھی کرو۔ فرمایا استغفار کرنا تواڈا کام میں، کامیابیاں دینا، فتح دینا میں رب دی ذمہ داری ہے۔ فرمایا استغفار تسی کر لو تے کامیابیاں بھی مل جان گیاں، تے اسلام نو قبول کرن واسطے جوک در جوک مسلمان تواڈے قریب بھی آ جان گے۔ تے پھر ہویا ہے جی کہ نہیں؟ اللہ دے پاک پیغمبر نے استغفار شروع کیتا، اللہ دی حمد و ثنا تسبیح بیان کیتی۔ ویسے تے میرے پیغمبر پہلے بھی کریا کردے سن نا، اللہ دے پاک پیغمبر نو نبوت نہیں ملی، نبوت تو قبل میرے پیغمبر غار ہیرا، غار ثور اندر جا کے سارا دن، ساری رات اللہ دی حمد و ثنا بیان کریا کردے سن۔ تے جدو نبوت مل گئی میرے پیغمبر نے اپنا وقت بڑھا دیتا، اپنا ٹائم بڑھا دیتا۔ اللہ اکبر اللہ۔
ہائیے اپنے آپ نو پہلا طریقہ اگر چاہتے ہو کہ مہنگائی ختم ہو جائے، غربت ختم ہو جائے، سیلاب دانا ختم ہو جائے، ظلم و ستم ختم ہو جائے، تے آج دے دن تو بعد اپنی زندگی اندر استغفار شامل کر لو۔ استغفار دا معنی کی اللہ سونیا میں بڑا گناہگار، میں بڑا سیاکار، میں بڑا خطا کار، اللہ میرے گناہاں نو معاف کر دے، اللہ میریاں غلطیاں نو معاف کر دے، اللہ میریاں خطاواں نو معاف کر دے۔ مگر استغفار بندہ ادوں کر دے جدو بندہ اپنے آپ نو گناہگار سمجھے، مگر ساڈے معاشرے دا حال انداز اسی اپنی غلطی نو غلطی منن واسطے تیار ہی نہیں، اپنے گناہ نو گناہ منن واسطے تیار نہیں۔ اللہ اکبر، اللہ ہاں نا میرے نبی دی سیرت تھوڑی جی غور کر نظر آؤ۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ کو تعالی عنہ کو بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر نو میں ویکھیا، اللہ دے پاک پیغمبر انج کر کے صحابہ دی مجلس اندر تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر صحابہ دے سوال و جواب دا سوالاں دا جواب بھی دین دے پینے، صحابہ نو وعد و نصیحت بھی کر دے پینے، تے نال نال میرے پیغمبر استغفار بھی کر دے پینے، پڑھ دینے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ۔ سید عائشہ فرماندیاں نے اللہ دے نبی کثرت نال جملہ پڑھیا کردے سن، سبحان اللہ و بحمدہ استغفر اللہ وَأَتُوبُ إِلَيْهِ۔ ترجمہ اللہ جی تسی پاک ہو، اللہ جی ساریاں تعریفاں تواڈے واسطے نے، تے اللہ جی میں تواڈے کولو استغفار کرنا، اللہ جی مینوں معاف کر دو، اللہ جی میں بخشش چاہنا، اللہ جی تسی توبہ قبول کرنے والے ہو، معاف کرنے والے ہو اور توبہ قبول کرنے والے ہو۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے ایک مجلس اندر اللہ دے پاک پیغمبر 100 مرتبہ استغفار کر کے اٹھیا کر دے۔ سونیا میرا پیغمبر پوری کائنات تو پاک پیغمبر، پوری کائنات دا عظیم پیغمبر، او پیغمبر ایک مجلس اندر ایک دن نہیں، ایک رات نہیں، بلکہ ایک مجلس کے اندر 100 مرتبہ استغفار پڑھیا کردا سی۔ تے یار اسی تے گناہگار نے زیادہ، قدم قدم تے اسی گناہ کرنے آؤ، کتے اکھاں دا گناہ، کتے زبان دا گناہ، کتے جناب والا ہنج کر کے دل دا گناہ، کتے ہتھاں تے پیراں دا گناہ، کتے غیبت تے چگلیاں تے حسد والا گناہ۔ سونے آؤ میرا پیغمبر نہ استغفار کر دے، تینوں بھی چاہی دے اپنیاں مجلساں نو پاک کر لے، اپنیاں مجلساں دے اندر استغفار لے کر گیا، اپنے گھراں دے اندر استغفار لے گیا، اپنی بیٹھک دے اندر استغفار لے کر گیا۔ اللہ اکبر، اللہ سن ذرا استغفار دے برکات